حاجی گلزار حسین شہر لالے موسیٰ علیہ تریف حضرت نوشو پیر بھی لکھ دینے سائے مشتاق حسین مشائی مرید حضرت بابا محمد شاہ پالکی علیہ سرکار دا کینگ دنال پیش کر لگا سائے محمد بشیر با تیری پیٹی کی فریاد کر دی Thank you.
شريف دے وچ سیو ڈیرا محمد شاہ پیر نے لایا اے کھلا میں کھانا میرے پیر دا سر کوئی لے کے آیا اے قسم رب دی کدی نہیں گیا خالی جڑا نال یقین دے آیا اے رکھ صدق یقین مشتاق سائیاں کلمہ محمد شاہ پیر پڑھایا اے محمد شاہ پیر پالکی والا لاکھ شکر خدا دا میں کرنی ہاں اندر تو جانا دے میں مدد کری ہاں تو بن کے ارداں بھی کرنی ہاں حضرت گور شاہ پیر دی لڑی وچوں لڑی وچوں لڑی لڑی وچوں اک سچ دی گل پی میں کرنی آ آیا محمد شاہ پیر مشتاق دائے ہس دس مبارکاں میں چلنی آ نوشوں میں پیرا تیرا رتبہ کمالے نوشوں میں پیرا تیرا رتبہ کمالے لکھا موری دیا کے کھیڈن پے آلے لکھا موری دیا کے کھیڈن پے آلے ٹنگ دے گئی موڑا دے نالے ٹنگ دے گئی سائی موڑا دے